جی ہاں جی ہاں بالکل اللہ کرے خیر ہوندا تیرے رکاب وچ اللہ کرے خیر ہوندا تیرے رکاب وچ پڑ جات سور جا سندھو تے کمپارتا پڑ جات سور جا شاپر پیچھے سٹے تھوڑا اور دوائی منگا جا مچھلی سرتی ہے تھوڑے بچے اور تیرے کے ساتھ ماں اماس میل دعا منگائی تھی میرے گڑی گڑی کی بن گئے اندر کا اتراتیا اماس میل بھائی او میں یہ کام نہ کرو وہاں تک کرو غریب اندے خادی نے اتراتیا اماس میل انشاءاللہ انشاءاللہ ساکو دیو یار ہاں لو میں یہ اکھے لگا ساکو دیو یار ساکو دیو دا صحیح ستو ہاں لاری اکھے مارو جی بیڑی کو بھی چلنا ہے میرا بابا بیٹھ کے لوٹ رہے سی بلا موتی آئی کوار دے اچھا دے نہیں اچھا تے نہیں دھیان دے نہیں اچھا تے نہیں دھیان ہاں اتے دیکھو تا سائی سٹے سن ہاں بے سن ہاں ہائے ہائے کاج نو تے نہیں تھوڑی موت گیند اٹھو ہائے ٹھیک ہے ہاں ہاں ٹھیک ہے ٹھیک ہے لیڈرشپ تے ڈوکڑی ہے ساری ہاں مہربانی کملے وہ کو اندازہ بھی کہنی نجا دریا یہ تا رب دا روپ ہے نتا اللہ تعالی دی شکل ان میں بدبختو رب دا روپ تے تسا رب دے روپ دا حشر کیا کرنے پاؤ تمہارے تمام فیکٹریاں دے دوسرے
تمام زہریلے اور ٹوٹل جڑے ایتھے دے انہاں دے کنارے دے اوتے تساں اپنی پیٹ پوجا واسطے اپنے ذائقے واسطے اوتے جڑے ونکو ونک دے ریسٹورنٹ کھولے اور انہاں دا گندلا اور فضلا وی ہیندے وچ سکے نے کھڑے ہو اے ایک جیندا جاگدا ولی ہے اسا کو ایندے نال عشق ہے ایندی کچھو نال عشق ہے سا کو ایندی کمی نال عشق ہے سا کو ایندی بلڑ نال عشق ہے سا کو ایندی تمام جیا جون نال عشق ہے اور تسا اے اندازہ کرو کہ تہاڈی جڑی ترقی ہے تسا 2010 دا فلڈ چا کے دیکھو چا کہ جتھاں جتھاں فقیر کو ولی کو تسا اپنے قبضے آنر دی کوشش کیتی ہے 2010 دے فلڈ ساری تباہی اٹھائی مچائی ہے جتھا تہاڈے میگا سٹرکچر ہن وہ بھاویں گڈو دے بن ہن وہ بھاویں توسا بیراج دے بن ہن اے جتھا بھی فقیر کھلا ہا ایندے بیلے ہن ایلا بیڈ اپنی مرضی تے وہندا ہی تھا 2000 دے اتنے بڑے فلڈ دے باوجود ہی کہیں قسم دا کوئی نقصان نہیں کیتا اور اے ریکارڈ دے اوتے موجود ہے اسمیل کائنڈو بشیرہ مائی دے نال اتھے ہی کرے سو ٹھیک ہے ٹھیک ہے